حضرت ابو رجا اتاردی رحمت اللہ علیہ فرماندے نے کہ مصر دے علاقے چونا کوئی بندہ آیا، میرا ہمسایا سی، انہیں آ کے ایک گل آکھی، استغفر اللہ نعوذ باللہ، انہیں کیا کہ فاسق دا بیٹا فاسق ہلاک ہو گیا، نعوذ باللہ۔ حضرت حسین دے بارے انہیں غلط آکھیا، ابو رجا اتاردی فرماندے نے فرما اللہ بکوکبین فی عینیہ فتمس اللہ نورہ، اللہ نے آسمان تو دو بجلیاں کلیاں نے اس ظالم دیاں اکھاں چے پیاں تے ہمیشہ واسطے انیا ہو جاندا ہے، اس واسطے محبت کرو پیغمبر دی اہل بیت نال، پیغمبر دے صحابہ نال، پیغمبر دی ازواج نال، پیغمبر دی بیویاں دے نال۔ اس لیے اللہ اعلان فرما رہے نے، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آخری گل تے میرا سلام ہے، پھر میں کہنا چاہنا میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے سارے لوگ ہیں جنتی، عقیدہ ہر مسلمان دا۔ اور گل بڑی پیاری فرماندے نے میرے دل وچ محبت ہے محمد دے کرانے دی، کرام میں نوکری ساری عمر اس آشیانے دی، علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، اے ورثہ اہل ایمان دا، میں اہل بیت دا نوکر تے نوکر ہاں صحابہ دا۔ تے گل بڑی پیاری کردے نے، فرمان دے صحابہ ہیں سارے، صحابہ ہیں سارے ساڈی اکھیاں دے تارے۔ او ساڈی محبت نبی دے صحابہ دے نال، ساڈی محبت پیغمبر دی اہل بیت دے نال، اسی نہ نبی دی اہل بیت دے بارے گستاخی برداشت کرتے ہیں اور نہ ہی پیغمبر دی صحابہ دے بارے کوئی غلط لفظ استعمال کرے اسی برداشت نہیں کرتے۔ فرمان دینے صحابہ ہیں سارے ساڈی اکھیاں دے تارے، جنہ اسلام تو تن من سب وارے، انہاں دے پیرن دی مٹی ہے سرما ساڈی اکھیاں دا، میں اہل بیت دا نوکر تے نوکر ہاں صحابہ دا، اے سارے لوگ ہیں جنتی، عقیدہ ہر مسلمان دا۔ حضرات نجات دے اندر ہے، کامیابی دے اندر ہے، پیغمبر دی اہل بیت نال، آپ دے صحابہ دے نال اپنی جان مال اولاد تو بڑھ کے محبت اور پیار کیتا جائے۔ انشاءاللہ آنجا خطبہ جمعہ واقعہ کربلا دے بارے ہوئے گا۔ اللہ کو دعا ہے اللہ سانو صحیح معنی اندر قرآن و سنت عمل کر کے زندگی